کھلن لگی یہ نات دے فلک ملے سوچ پری نے بڑا کمال کیتا ویکھن لگ پہ ملک حیران ہو کے آخر خاک نے جب خیال کیتا اب لکھ لیں گی نات محبوب کی تو جس بے قلم دے اتے سوال کیتا کئیاں لنگ فلاق تو پار سوچاں کرم میرے تے جدو لجپال کیتا آقا اتو خیال فدا ہوئے میں تے رحمت دی اودوں برسات ہو گئی لکھی پاک قرآن دی یہ قائد غور کیتا تے نبی دی نات ہو گئی لکھی پاک قرآن دی یہ قائد غور کیتا تے نبی دی نات ہو گئی چنگے سنگ کر دن چنگے سنگ لگ جا آجی محمد بشیر صاحب چنگے سنگ کر دن چنگے سنگ لگ جا نیک کر دن دن نیکو کار بیلی حبشی ہو فدا بلال بن گئے دن دے ڈگدے بیلی نتار بیلی راضی کرنا جے رب نو چاہنا ہے اندے بیلی دا بن حبدار بیلی جنہ جنہ دے بیلی سرکار بن گئے انہ دے پروردگار بیلی تے برے برا کرتے مشکل ویلڑے جانتے چھڑ کے ہو فرار بیلی چنگا ہو بیتا ہکوئی بہت اندائے گھنے کی کرنے بھلا یار بیلی اور انہ نال پیار خدا کرتا آلے نبی دا کرن جو پیار بیلی پھر حشر دا خوف فیدا کیے جے کر جنت دے ہون سردار بیلی پھر حشر دا خوف فیدا کیے جے کر جنت دے ہون سردار بیلی ایک دن زمین تے آسمان دا تقابض ہو گیا زمین آندی میں اللہ آسمان آندہ میں اللہ شہر کو پوچھنے ہیں ایک دن ہنس کے زمین نو فلک کا کھیا تیتھو لکھ درجے اچھا مقام میں میرا میرے دامن دے وچ دن رات نے چند سورج ستارے نظام ہے میرا ہے شہنشاہ یا مسکین ہے زیر سایہ ہر ایک خاصو آم میرا میری عظمت مثال زمانے میں وچ عظمتہ دی نشانی تا نام ہے میرا پاک رب دے ملائک دا مسکن ہمیں اپنی عظمت دا بنکا بجائی کھڑا ہاں اس گلو بھی تیرے تو اللہ ہاں جو عرش اعظم سینے تے چائی کھڑا ہاں کان کے سینہ دھرتی فلک نو کہیا میرے ورگا مقدر نگینے لکھا جتنے 14 ملہواں دی کائی مثل نہیں بخششا بھرے ایسا سفینہ بکھا کائی ہے مثل باللیل تا ظلفاں دی داسا علم نشرہ جیا کوئی سینہ بکھا جنو جھک جھک کے عرش بری ویکھدائے اپنے سینے سے کوئی مدینہ بکھا تیرے وسنکہ وچو کسے دے لئی آئی آیتا کتی انہ مائتا دس سیتھے عرش عظیم اے میں من لیا تیری گودے کوئی مصطفیٰ دس